تے عذاب دی ڈھالے کی مطلب کافراں جھڑائی کرنی اے دے ڈھال اپنے جسم نو بچا لیندی سی کافراں دے وار تو بندے نے بچ جانا نبی دے غلام مسلمان نے کافراں دے وار تو بچ جانا بھاویں تیر آ جانے تلوار آ جانے کھنجر آ جانے نیزے آ جانے پر حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلام بچ جانا آپ نے مثال دے کے دسیا اوے ڈھال دہاڑی جان بچاؤندا اے تے روزہ دہاڑا ایمان بچاؤندا اے اے جڑی ڈھال ڈھال اے کافر کولو تہاڈی جان بچا لیندا ہے جان بچاوندا ہے لیکن روزہ تہانوں جناب والا تہاڈا ایمان بچا لیندا ہے اگے ڈھال فرمایا اے تہانوں دکھ نہیں آن دیندا مصیبت جان نہیں دیندا تے حضور نے فرمان دسیا اے اوے روزہ تہانوں جہنم نہیں جان دیندا کئیاں گنہگاراں تے اللہ رمضان دے مہینے دے اندر مہربان ہو جاندا عملوں مویا روزہ ڈھا لگے بڑیاں مثالہ لکھیاں لیکن وقت تھوڑا کا لمبی ہو جاوے گی میرے آقا انعامدار عربی لجپال صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اگے حدیث مبارکہ آپ نے فرمایا قال ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ سمیت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم یقول السیام جنت ما لم یخرقها نسائی شریف دی حدیث مبارکہ ہے پہلی جلد صفحہ نمبر 241 تو حدیث پاک پڑھی میرے آقا نامدار عربی لجپال نے فرمایا حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے پچھلی دے مطابق کر دینے فرمایا جڑا روزے نو ڈھال حضور نے فرمایا ہے بارہ حق فرمایا ہے حالانکہ روزے دی مثال کوئی نہیں تے ڈھال دی مثال سونے کیوں بیان فرمائیے تاکہ لوگ آسانی دینا روزے دی قدر سمجھ لین گے اللہ ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار اے فرمایا کہ روزہ ڈھال ہے دو حدیثاں آمد تیسری حدیث سناوا معلوم ہویا اور اندے نال بندہ جہنم تو بچ جاندا ہے دکھاں مصیبتاں تو بچ جاندا ہے اگلی اور گل لکھی ہوئی ہے فرمایا بندے دے اندر جسم دے اندر مرض لگ گئی ہے جڑی لا علاج بیماری لگ گئی ہے کسے بیماری دی نہ کوئی دوائی لب رہی ہے نہ کوئی علاج لب رہا ہے میرے آقا نے فرمایا او بیماری دا علاج روزہ ہے اس بیماری دا علاج روزہ ہے کوئی ان دا علاج نہیں کوئی اس دی دوائی نہیں کوئی اس دی حکمت نہیں ان دی حکمتی روزہ ہے اور روزہ رکھیں گا نالے ثواب لے جائیں گا نالے ایمان بچا جائیں گا نالے بندے جان بچا جائیں اور حدیث مبارکہ دے اندہ تیسرا مفہوم ہے آپ نے فرمایا جیڑا روزہ جسم کمزور کردہ ہے اے جسم نو کمزور کردہ ہے جسم نو ماڑا کردہ ہے پر دل جوان کردہ ہے اے گل لکھی میرے کول صفحہ نمبر 52 تے کتاب دے اندر ہے آپ نے فرمایا کہ بزرگان دا نکتہ فرمایا ہے آخر جڑا روزہ ہے جسم کمزور کردہ ہے ماڑا کردہ ہے لیکن دل نو تگڑا تے جوان کر دیندہ ہے اوہ میں بڑا سوچیا یار ایک پاسے جسم ہے ایک پاسے جناب والا دل لے وے اگر جسم کمزورہ ہو کمزور ہو گیا تے دل نے کی کرنا ہے کئی واری بندے بڑھیاں دا دل کر لیندہ ہے میں فلانی چیز پھڑ لاں فلانی چیز کھا لاں یا طبیعت ساتھ نہیں دیندی یا دند ساتھ نہیں دیندے تے ایک ہی بنے گا پر اے میری ناقص عقل سی کوئی عقل میری عقل نہیں میں بزرگان دے نال اے سوال کیتا فرمایا اونا اے دسیا اے اوے اللہ
اپنے قدرت والی نظر جسم تے نہیں پاندا بندے دے دل تے قدرت والی نظر پا لیندا ہے تا حضور نے فرمایا روزے دے عالم دے اندر بندے